جناب، اک تے اوہ ہوندی اے نا جی، جیویں روایتی جیہی اک گل دوست کردے آ، لیکن سچی مچی اج اردو اور پنجابی دوناں زباناں چ شاعری سنن دا بڑا مزہ آیا۔ ساڈے اوہ دوست جیہڑے چلے گئے نیں، عقیل صاحب اور دوسرے عثمان صاحب، بہت خوبصورت کلام سنایا، اور شاہ جی اور اسجد صاحب، باقی کیفی صاحب، جنے وی بیلی بیٹھے نیں، فیر منور شکیل تے خیر بڑا شاعر آ، اور نوشی دا اپنا اک رنگ آ۔ تے بہرحال خدمت وچ عرض کر رہے آں جو وی اے۔ میں کہندا کچھ نہیں۔ ہاں، تے میری جان ہیگی اے ویسے ہی۔ تے تہاڈی اجازت نال جناب، جناب صدر، تہاڈی اجازت نال حمدیہ کلام توں ہی آغاز کراں گے جی۔ جی، بسم اللہ۔ توں خالق مالک سوہنیا، کی جاناں تیرے بھیت۔ توں خالق مالک سوہنیا، کی جاناں تیرے بھیت۔ تیرا ساون کن من ورسدا، تیرے کھڑ کھڑ ہسدے چیت۔ تیرے نال اشارے مالکا، پئے میوے اگدے کھیت۔ تیرے کھڑے پہاڑ زمین تے، میں مٹھی دے وچ ریت۔ تیرے کھڑے پہاڑ زمین تے، میں مٹھی دے وچ ریت۔ اور پیا نسریں کنکیں بولدا اے تیرا کرم جداں، فیر جٹ کھنگورے ماردا لے لے کے تیرا ناں۔ پیا نسریں کنکیں بولدا اے تیرا کرم جداں، فیر جٹ کھنگورے ماردا لے لے کے تیرا ناں۔ تے توں خالق مالک سوہنیا، جد رحمت کرم کرے، فیر گنگا کرے قوالیاں، فیر بولا کن دھرے۔ فیر گنگا کرے قوالیاں، فیر بولا کن دھرے۔ فیر انھا ونڈے چاننا، فیر کھوٹے ہون کھرے۔ فیر قبا گھوڑی چڑھ پوے، نہ اکھیں ہنج بھرے۔ اور فیر ٹنڈے پاون گاٹیاں تے امبروں تارے لاہن۔ فیر لنگے چڑھن پہاڑ تے اتے روکن والا کون؟ بہت شکریہ۔ فیر ٹنڈے پاون گاٹیاں تے، شکریہ سر، بہت شکریہ سر، بہت شکریہ۔ فیر ٹنڈے پاون گاٹیاں تے امبروں تارے لاہن۔ فیر لنگے چڑھن پہاڑ تے اتے روکن والا کون؟ اک ہور حمدیہ کلام اے، غزل دا وی مزہ آئے گا، حمد دا وی مزہ آئے گا۔ میرے مقدر سواردا اے، میرا خدا اے۔ میرے مقدر سواردا اے، میرا خدا اے۔ میں ڈبنا واں، اوہ تاردا اے، میرا خدا اے۔ اور تیرا خدا اے جو خوف ونڈدا اے چہریاں نوں۔ تیرا خدا اے جو خوف ونڈدا اے چہریاں نوں، جو ہاسیاں نوں نکھاردا اے، میرا خدا اے۔ تیرا خدا اے جو خوف ونڈدا اے چہریاں نوں، جو ہاسیاں نوں نکھاردا اے، میرا خدا اے۔ اور حضور، شعر ہے کہ پہاڑ ورگی ایہہ رات کالی دے سر دے اتے، کمال کرناں کھلاردا اے، میرا خدا اے۔ پہاڑ ورگی ایہہ رات کالی دے سر دے اتے، کمال کرناں کھلاردا اے، میرا خدا اے۔ اور کیفی جی، شعر دیکھنا کہ شعر جیہڑے میں روز لکھنا واں کاغذاں تے، ایہہ شعر جیہڑے میں روز لکھنا واں کاغذاں تے، دماغ اندر اتاردا اے میرا خدا۔ ایہہ شعر جیہڑے میں روز لکھنا واں کاغذاں تے، دماغ اندر اتاردا اے میرا خدا اے۔ اور میں مدتاں توں بھلائی بیٹھا واں جس رب نوں، اوہ روز مینوں پکاردا اے میرا خدا۔ میں مدتاں توں بھلائی بیٹھا واں جس رب نوں، اوہ روز مینوں پکاردا اے میرا خدا اے۔ اور چفیر کچے نیں لوگ سرمد میرے طرح ای، کوئی جے پکا ویہاردا اے میرا خدا اے۔ چفیر کچے نیں، بہت شکریہ، بہت شکریہ۔ چفیر کچے، بہت محبت جی۔ چفیر کچے نیں لوگ سرمد میرے طرح ای، کوئی جے پکا ویہاردا اے میرا خدا اے۔ بہت شکریہ جی۔ بہت بہت محبت جی، بہت محبت۔ غزل دے کجھ شعر جی۔ دو دو تن تن، دو تن غزلاں دے شعر۔ سوچاں دے وچ گنجلاں پئیاں ہوئیاں نیں۔ سوچاں دے وچ گنجلاں پئیاں ہوئیاں نیں۔ سورج مکھ تے جھریاں پئیاں ہوئیاں نیں۔ سوچاں دے وچ گنجلاں پئیاں ہوئیاں نیں۔ سورج مکھ تے جھریاں پئیاں ہوئیاں نیں۔ اور اسجد جی شعر دیکھنا کہ ایہہ اک شوکر سپ دی کتھوں آئی اے؟ ایہہ اک شوکر سپ دی کتھوں آئی اے؟ سو فکراں وچ چڑیاں پئیاں ہوئیاں نیں۔ ایہہ اک شوکر سپ دی کتھوں آئی اے؟ سو فکراں وچ چڑیاں پئیاں ہوئیاں نیں۔ تے تینوں آہندے سار ای پے گئی جانے دی۔ تینوں آہندے سار ای پے گئی جانے دی، ہالی بڑیاں گلاں پئیاں ہوئیاں۔ تینوں آہندے سار ای پے گئی جانے دی، ہالے بڑیاں گلاں پئیاں ہوئیاں نیں۔ تے ایسے لئی تے کلیاں کھل کے ہسن نا۔ ایسے لئی تے کلیاں کھل کے ہسن نا، پھلاں دے تن لاساں پئیاں ہوئیاں نیں۔ ایسے لئی تے کلیاں کھل کے ہسن نا، پھلاں دے تن لاساں پئیاں ہوئیاں نیں۔ ہن تے جگ دے بول وی کتری جاندے نیں، جیبھاں دی تھاں چھریاں پئیاں ہوئیاں۔ ہن تے جگ دے بول وی کتری جاندے نیں، جیبھاں دی تھاں چھریاں پئیاں ہوئیاں نیں۔ اور اوہدی صورت جد سی میریاں نظراں وچ، اوہدی صورت جد سی میریاں نظراں وچ، چانن دی سرحد سی میریاں نظراں وچ۔ اوہدی صورت، اوہدی صورت، بہت شکریہ۔ اوہدی صورت جد سی میریاں نظراں وچ، چانن دی سرحد سی میریاں نظراں وچ۔ تے میں کنج اوہدے ساویں لف کے بہہ جاندا، میرا اپنا قد سی میریاں نظراں وچ۔ میں کنج اوہدے ساویں لف کے بہہ جاندا، میرا اپنا قد سی میریاں نظراں وچ۔ تے مینوں میری انکھ نے پرتن دتا نا، اوہدی اک اک سد سی میریاں نظراں وچ۔ مینوں میری انکھ نے پرتن دتا نا، اوہدی اک اک سد سی میریاں نظراں وچ۔ تے مینوں تیرے نال محبت ہوئی سی، پر ایس دی اک حد سی میریاں نظراں وچ۔ پر ایس دی اک حد سی میریاں نظراں وچ۔ بہت شکریہ جی۔ تیری صورت جد سی میریاں نظراں وچ، چانن دی سرحد سی میریاں۔ نوازش۔ کیہڑی؟ میں اپنے قول دا بجیا دوبارہ آ گیا نہیں۔ حیاتی لئی سہارا ہو وی سکدا سی۔ ہجر میری حیاتی لئی سہارا ہو وی سکدا سی۔ محبت جئی مصیبت توں کنارہ ہو وی سکدا سی۔ میں اپنے قول دا بجھیا دوبارہ آ گیا، نہیں تے تیری قسمیں تیرے باجھوں گزارا۔ میں اپنے قول دا بجھیا، میں اپنے قول دا بجھیا، میں اپنے قول دا بجھیا دوبارہ آ گیا، نہیں تے تیری قسمیں تیرے باجھوں گزارا ہو وی سکدا سی۔ کیا کہنے، واہ، واہ، واہ۔ چڑھی اونتر گھٹا انج دی پئی میری پیش نہ چلی۔ کسے باری چ اس چن دا نظارہ ہو وی سکدا۔ کسے باری چ اس چن دا نظارہ ہو وی سکدا سی۔ جیوندا رہو سر، کیا بات۔ بہت شکریہ جی۔ لو جی، بہت مہربانی۔